السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال، ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال، نہیں رب نے بنایا کوئی جدی دنیا دے مثال، نبیاں دا نبی سونا جگ دا نبی، سونا جگ دا نبی نال رب دا نبی، اونچے مرتبے لے کے آیا اودی شان ہے بڑی کمال، اونچے مرتبے لے کے آیا اودی شان ہے بڑی کمال، نہیں رب نے بنایا اور کوئی جدی دنیا دے مثال، بڑی شان والا لوگو بڑی آن والا، نبیان نماز پڑھان والا، اقصیٰ وچ پہنچے آقا جبریل سی خادم نال، اقصیٰ وچ پہنچے آقا جبریل سی خادم نال، نہیں رب نے بنایا اور کوئی جدی دنیا دے مثال، پیغمبر کل سونا ختم رسول، ساقی کوثر شافی محشر، ابو بکر تے عمر پیارے ہونا کوثر تے اودے نال، ابو بکر تے عمر پیارے ہونا کوثر تے اودے نال، نہیں رب نے بنایا اور کوئی جدی دنیا دے مثال، جتوں لنگدا گیا رنگ لاندا گیا، غیرانو سینے نبی لاندا گیا، اخلاق دا بڑا نرالا اور قرآن دے مثال، اخلاق دا بڑا نرالا اور قرآن دے مثال، ساڈا پیر محمد لوگو جڑا آمنہ دا ہے لال، نہیں رب نے بنایا اور کوئی جدی دنیا دے مثال۔ السلام علیکم۔